وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما وربي زدني فهما أعوذ بالله من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين قال النبي صلى الله عليه وسلم من سمعت نجام تیرے آ بیٹھے نیولا بیٹھے جرے آ بیٹھے نیولا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے تے جڑے آ بیٹھے نیولا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چھڑی پھیر محبتاں ساریاں نو کھلی سونے دے بوئے تے پا بیٹھے اونا ہور کی لینا اللہ کولوں جڑے لب حبیب خدا بیٹھے حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی اللہ واسطے ہے درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم تواڈے اور میرے دل دی بہار حضرت جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات حضرات اج دے خطبہ جمعۃ المبارک دی وسادت دے نال جو خطبے دے اندر میں آیت پڑھی ہے اللہ پاک نے اس مقام تے انسان دے وجود دے ایک حصے دا ذکر فرمایا ہے۔ ویسے انسان دا جتنا بھی جسم ہے یہ اللہ دی قدرت ہے۔ اللہ پاک نے ایک ٹکڑا وجود اندر ایسا رکھیا جڑا سارے وجود چو چھوٹا ہے تے کم بڑے بڑے وڈے کردا ہے۔ اللہ نے بندے نو دو اکھاں عطا فرمائیاں نے، ایک دا کام میں ویکھنا تے دوسری دا کام بھی دیکھنا۔ اکھاں دو نے تے کم انہاں دا ایک ہے۔
اللہ پاک نے کن عطا فرمائے نے، دوواں دا کم ایک ہے، کن دو نے تے کم انہاں دے ایک ہی ہے۔ اسی طرح اللہ پاک نے بندے نو پیر عطا کیتے نے، کم دوواں دا ایک ہے لیکن دو عطا فرمائے نے۔ لیکن اللہ پاک نے بندے نو زبان ایک عطا کیتی ہے تے کم بڑے بڑے کر جاندی ہے۔ انہاں دا کم ہے ایک ہی سننا ویکھنا، لیکن اے زبان دا ٹکڑا بھی چھوٹا ہے، ادا کم بہت بڑا ہے۔ بندہ کھانا تیار کردا ہے، چیک کردا ہے، اور زبان تے جدوں لقمہ رکھدا ہے انہوں پتہ لگ جاندا ہے ادھے اندر کس چیز دی کمی ہے، جڑی چیز کم کیڑی ہے، زیادہ کیڑی ہے۔ اللہ پاک نے اس چھوٹے جے ٹکڑے دے اندر یہ سارا کچھ رکھیا ہے، اور بندہ زبان اگر میٹھا کھا کے اے دس سکتی ہے کہ اے میٹھا ہے تو پھر میٹھا بول بھی سکتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا واحد زبان ایسا ٹکڑا ہے جدی وجہ تو بندہ عزت پا لیندا، جدی وجہ تو بندہ ذلیل ہو جاندا۔ اور سلف صالحین جتنے ساڑی جماعت دے خطیب او اکثر فرمایا کر دے سن، اے جڑے جسم دے 360 جوڑنے نا، اے صبح اٹھ کے زبان دے سامنے ہاتھ بن دینے کہ تو بولنا تے تکلیف سانو سہنی پیندی ہے۔ زبان دا کام ہے بولنا، اور اللہ پاک نے نا زبان دے اندر ہڈی نہیں بنائی، ایدی نشانی ہے ہڈی اس وجہ تو نہیں بنائی کہ اے زبان جڑی ہے نرم حصہ ہے، ایدے اندر ہڈی نہیں تے انہوں نرم ہی رکھنا ہے۔ زبان اندر ہڈی نہیں، اگر پیاری بولیے تے ہڈیاں ٹوٹ بھی جاندیاں نے ایدے بولن دی وجہ تو۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں بڑیاں اہم معروضات تساں احباب دیاں چولیاں دی زینت بنانا چاہنا۔ اس زبان دے ایک ٹکرے تے انشاءاللہ الرحمن چند باتاں بڑی محبت نال سماعت فرمانا، بڑی پیار اور چاہت دے نال۔ اللہ پاک نے قرآن پاک اندر اس حصے دا ذکر فرمایا ہے، اور اللہ نے بڑے پیارے انداز دے نال اس بات دا ذکر فرمایا زبان دا اچھا استعمال یہ جنت جام دا سبب بھی بن سکتا ہے۔ ایک بادشاہ اپنے دربار اندر کھڑا ہے، انہوں ایک خواب آئی تے خواب دی تعبیر پوچھن والے انہیں سارے جمع کر لیا۔ انہیں کہا مینوں خواب آئی ہے، او دی تعبیر کوئی دسے۔ انہیں کہا دسو خواب۔ انہیں کہا مینوں خواب آئی ہے ستیاں کہ میرے سارے دند ٹوٹ گئے نے تے ایک دند جیڑا ہے او تھوڑی دیر تو بعد او بھی ٹوٹ گیا۔ ایک تعبیر کرنے والے نے آکھیا بادشاہ ان قریب سارے تیرے رشتہ دار بھی فوت ہونا لینے تے تم ہی ان قریب مر جائیں گا، جدو وہ سارے مر جان گے پھر تم ہی مر جانا ہے۔ انہیں کہا اچھا، انہیں کہا انہوں قتل کر دیو پھڑ کے۔ دوسرا تعبیر والا وہ سامنے کھڑا ہے تو وہ کہنے لگا بادشاہ اے جڑے سارے تیرے دند ٹوٹ گئے نے، ایک دند آخر تے ٹوٹیا ہے، یہ دا مطلب ہے اللہ پاک نے تینوں لمبی زندگی دینی ہے۔ جدو تیرے سارے رشتہ دار آستہ آستہ کر کے تیرے تو جدا ہو جان گے، اینڈ تے تینوں اللہ والو موت دا پیغام آئے گا، تیری زندگی بڑی لمبی ہے۔ حضرات گل ایک ہی ہے، تعبیر ایک ہی ہے، لیکن فرق ہے وے انداز اندر فرق ہے، زبان اندر فرق ہے۔ انہیں آکھیا سارے مر جان گے تم ہی مر جانا ہے۔ انہیں کیا انہوں مار دیو، تو وہ جڑا دوسرا سی گل اوہی کر رہا ہے کہ تیری زندگی لمبی ہے، جدو سارے تیرے رشتہ دار ٹر جان گے آخر تے تینوں موت دا پیغام آئے گا۔ حضرات گل کرن اندر انسان نو الفاظاں دا چناؤ اچھا رکھنا چاہیے۔ اللہ پاک دی قرآن پاک وال غور کرنا میری دعا ہے۔ اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ عزیزان من میریا مسلمان ویرا، رب دے پیغمبر آمینہ دے لال
ساری کائنات دی سردار محمد الرسول اللہ، ذرا سارے مل کے بولو صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا۔ خالق کائنات فرماندے نے أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ، فرمایا اساں اپنے بندے نو دو اکھاں عطا فرمائیاں نے، کم اے نام دا ایک یہ ویکھنا۔ أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ، فرمایا ایک زبان عطا فرمائیے اساں۔ اگے اللہ فرماندے نے وَشَفَتَيْنِ وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ، فرمایا ایک زبان عطا کیتی ہے تے دو ہونٹ عطا کیتے نے۔ فرمایا ایدہ مطلب ہے کہ گھر دے اندر جدوں دروازہ بند ہو جاوے تے بندہ بڑیاں ازمائشاں تو بچ جاندا وے۔ گھر دا بوا بند ہووے ازمائشاں تو بندہ بچ جاندا وے۔ اسی طرح اللہ پاک نے اس مقام تے جتھے زبان دا ذکر کیتا وے اللہ نے دو ہونٹاں دا ذکر فرمایا۔ فرمایا گھر دا دروازہ بند ہوئے گا، بندہ ازمائشاں تو بچ جائے گا، تے زبان دا دروازہ اللہ نے دو ہونٹاں نو بنایا۔ فرمایا جدوں تک بند رہن گے تے بندہ عزت بھی پا جائے گا، بندے نو وقار بھی مل جائے گا۔ اور بندے دی پہچان ادو ہوندی ہے جدوں بندہ اپنی زبان چو گفتگو کردا، ادو پتہ لگ جاندا وے کہ اے ماں باپ دی تربیت یافتہ وے یا اے پڑھیا لکھیا وے۔ ایتھوں پتہ لگ جاندا وے اے ان پڑھ تے جاہل بندہ وے۔ اور جدوں تک خاموش رہندا وے بڑیاں فتنیاں تو بچیا رہندا وے۔ میرے ابیرا جدوں تک خاموش رہندا وے ذلت دے دروازے بند ہوندے نے۔ جدوں تک بندہ خاموش رہندا وے اور نقصان تو بچ جاندا وے۔ اور سیانے آمدے نے ایک چپ تے سو سکھ، بندہ خاموش روے نا تے اللہ پاک اس بندے نو عزتاں نال مالا مال کر دیندے نے۔ پیڑا بولن نالوں چپ چنگی ہے، اور کسے دی عزت اچھالن نالوں اور چپ ریا کر، کسے دی دل ازاری کرن نالوں چپ ریا کر چپ چنگی ہے۔ اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، میرے پاک آقا علیہ السلام نے فرمایا آکھیا من کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیصمت۔ میرے پاک آقا فرماندے نے جیڑا بندہ آخرت تے یقین رکھ داوے، آخرت تے ایمان رکھ داوے کہ ایک دن قیامت دا دن آن والا وے، فرمایا جڑا بندہ آخرت تے ایمان رکھ داوے فَلْيَقُلْ خَيْرًا، نبی پاک نے پہلے ذکر فرمایا آخرت دا، فرمایا جڑا بندہ مومن آخرت تے ایمان رکھ داوے انہوں چاہیدہ پتہ کی کرے، انہوں چاہیدہ فَلْيَقُلْ خَيْرًا، اور جدوں میں بولے اچھے الفاظ بولے، اپنی زبان دا الفاظ تے چناؤ صحیح کرے۔ فَلْيَقُلْ خَيْرًا، فرمایا خیر والے الفاظ بولے، یا اولیاء سمت، فرمایا اچھا بولے یا خاموش روے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان
قرآن میرے ابیرا جی ہجے بھی سمجھ نہیں آئی اللہ پاک دے ایک نبی نے جنہاں دا نام حضرت موسیٰ کلیم اللہ میرے ابیرا چل دیاں اللہ دا حکم ہویا فرمایا میرے موسیٰ اے جڑا وقت دا فرعون جیڑا وے اور جڑا آمدہ میں ہی رب میں دنیا آسمان بنان والا اور موسیٰ ٹور جاو فرعون دے کول ٹور جاو تے انہوں اپنے رب دے بارے دسونا کہ مشکل کشا اللہ حاجت روا اللہ تے موسیٰ علیہ السلام چل پیندے نے تے چل دیاں اللہ نے آسمانہ تو قرآن بنایا مالک فرمان دینے قول اللین اللہ قول اللین اللہ قول اللین اللہ یتذکر او یخشا فرمایا میرے موسیٰ اگر فرعون سانو نہیں ماندا اگر فرعون اپنے آپنو رب کہندا وے تو اڈی ڈیوٹی اے وے تو سمجھڑو اللہ دی میری دعوت دینی ہے فرعون دے سامنے تو اڈی زبان نرم ہونی چاہی دی اچھے لہجے دے نال گل کرنی تو اڈی زبان تو جڑے الفاظ نکلن گے او اچھے الفاظ ہونے چاہی دینے میرے ابیرا اوہ دل پھیرنا نہ پھیرنا ایک کام میرے اللہ داوے لیکن تو سا اچھی زبان دے نال او دے نال گل کرنی میرے ابیرا اللہ بھی اے چام دینے اور جدو بندہ نرم بول داوے اللہ پاک رحمت آمدہ نزول کر دین داوے اور بیگانے بھی اپنے بن جام دینے اللہ دا قرآن میرے نبی دے باری کہہ رہے آوے فرمایا فَبِمَا رَحْمَتِم مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ میرے ابیرا میرے آقا فرمان دینے فرمایا سونے اساں تو اڈا دل نرم بنا دیتا وے اساں تو اڈی زبان نرم بنا دیتی آکھیا سونے اور جتھو لنگ دے جاؤ گے لوگ تواڈے نال پیار کر دے جان گے اور لوگ تواڈے نال محبت کر دے جان گے میرے ابیرا کس وجہ تو زبان دی وجہ تو آج نبی پاک نال اسی بھی محبت اللہ سلم دے نال میرے ابیرا محبت دی گل سنیا جدراؤ میرے ویر شاعر اسلام محمد عمیر محمدی سامنو رات نو نظم لکھ کے بھیجیے نال آمدے سان جمعے اندر ضرور پڑھیا جی محبت نال سنیا جدراؤ سرکار نال پیارے سرکار نال پیارے سرکار نال پیارے نبیاں تو شان وکھرا نبیاں تو شان وکھرا رب نے عطایا یارے سرکار نال پیارے سرکار نال پیارے نبیاں تو شان وکھرا رب نے عطایا یارے سرکار نال پیارے سرکار نال پیارے کر لو او دی غلامی ہووے گی نیک آمی کر لو او دی غلامی ہووے گی نیک نامی رحمت خدا دی وس دی جی میں بارشام دا پانی رحمت خدا دی وس دی جی میں بارشام دا پانی بن جا دلوں تو سجنا
اے بن جا دلوں تو سجنا سونے دا تابیدارے سرکار نال پیارے سرکار نال پیارے جنوں پیارے کبھی سبحان اللہ سرکار نال پیارے اے قسمت او دی ہے چنگی کٹ لئی جنے می تنگی اے قسمت او دی ہے چنگی اے کٹ لئی جنے می تنگی سوہنے دی تابیداری وچ زندگی ہے اس دی لنگی سوہنے دی تابیداری وچ زندگی ہے لنگی سمجھو کہ بن گیا او سمجھو کہ بن گیا او جنت دا حقدارے سرکار نال پیارے سرکار نال پیارے نبیاں تو شان وکھرا رب نے عطا یارے سرکار نال پیارے سرکار نال پیارے او سونگے نصیب دائیاں لے کے نبی نہ آیاں اما حلیمہ دے کول ساریاں دائیاں آیاں تے ساریاں کہندیاں نے اے میں لے کے جانا اتنے سونے مکھرے والا تے دوجی آمدی ہے نہیں نہیں انہوں میں لے کے جانا میں اے تے بڑا سونا ہے اے تے بڑا پیارا ہے اے تے بڑیاں عظمت والا لگ دے میں لے کے جانا لیکن جدوں دسیا اے بچہ یتیم ہے ساریاں دائیاں ٹر گئیاں اما حلیمہ رہ گئی اے سونگے نصیب دائیاں لے کے نبی نہ آیاں بخت والی حلیمہ جس کیتیاں کمائیاں اے بخت والی حلیمہ جس کیتیاں کمائیاں سائیں دا حسین مکھڑا سائیں دا حسین مکھڑا ویکھے او بار بارے سرکار نال پیارے سرکار نال پیارے سرکار نال پیارے جس دا نہ کوئی ثانی انہوں آخ دے لسانی ذرا محبت نال جملہ ختم ہوئے تھوڑی آواز ہونی چاہی دیئے اور جڑا من دے نبی پاک ورگا نہ آیا تے نہ قیامت تک آئے گا آمین دلال ورگا قیامت تک آ کوئی نہیں سکدا جس دام نہ کوئی ثانی انہوں آخ دے لسانی دنیا نبی دے صبر دنیا نبی دے صبر ایمیں تے نہیں دیوانی دوارا محبت نال سنیا جدرا جس دام نہ کوئی ثانی انہوں آکھ دے لسانی دنیا نبی دی صابر ایمیں تے نہیں دیوانی لکڑی خجور والی لکڑی خجور والی او دے غم چ بے قرارے سرکار نال پیارے کہو سبحان اللہ سرکار نال پیارے سرکار نال پیارے نبی پاک علیہ السلام نے فرمایا نبی علیہ السلام دے بارے اللہ پاک قرآن پاک اندر کہہ رہے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ لَوْ كُنْتَ فَزًّا غَلِيظَ الْقَلْبِ لَانْفَضُّوا مِنْ حَوْلِكَ فرمایا سا تھوڑے دل نو بھی نرم بنایا تھوڑی زبان نو بھی نرم بنایا تے جتھے لنگ دے جاؤ گے رنگ لگ دے جان گے جتھے
इथों जिहड़ा तुहाडे करीब आएगा मैं इज्जत और शान अता फरमा देवांगा। अजीज़ा ने मन आ मेरे मुसलमान वीरा, रब दे नबी जग दे नबी मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे रब ने कुरान अंदर ऐलान फरमाया, आखिया फबिमा रहमतिम मिनल्लाहि लिनतालहुम वलौ कुन्त फज़्ज़न गलीज़ल क़ल्बि, कलब सीने नु किया जांदा वे। फरमाया सोने असां तुहाडी जुबान दे अंदर नरमियां रखियां ने, जेड़ा तुहाडे करीब आएगा ओ तुहाडा ही बनदा जाएगा। अबू बकर करीब आया ते मेरे नबी दा बन गया, उमर आया ते मेरे नबी दा बन गया, उस्मानो अली आए ने मेरे नबी दे गुलाम बन के रह गए ने। आ मेरे अबीरा तवज्जो सलमान आए मेरे पैगंबर दे बन के रह गए। मेरे नबी दा अपना में लहजा नरम है, मेरे नबी दी जुबान में अल्लाह ने नरम रखी है ना। आ मेरे अबीरा मेरे आका फरमांदे ने मेरे सहाबा कोई गालियां देवे ते मंदा नहीं बोलना, ओदे नाल भी अच्छी गुफ्तगू करनी है ना, अच्छे अंदाज दे नाल गल करनी है। आ मेरे अबीरा मेरे आका दे कोल जेड़ा भी आउंदा मेरे नबी नो गालियां देंदा ते मेरे नबी जवाब नहीं देंदे। ओए पत्थर मारन वाले आसाइयां जे तू मेरे नेड़े आवे, मेरे नबी पता की आमदे ने जेड़े पत्थर मारन वाले ने, ओए पत्थर मारन वाले आसाइयां ते जे तू मेरे नेड़े आवे मैं ऐसा तेनों गल नाल लावा तू सीधा ही जन्नत जावे। आ मेरे अबीरा मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी अपनी जुबान भी नरम है ते मेरे नबी अलैहिस्सलाम दे सहाबा दी जुबान में अल्लाह पाक ने नरम बना दी है और मेरे नबी दी तलीम भी ये होई है। आ मेरे अबीरा अज साडियां जुबानां चंगियां कोई नहीं, साडी जुबान तो अज मुसलमान वीर भी तंग नजर आउंदा वे, साडी जुबान तो अज माँ बाप भी महफूज कोई नहीं, अज साडियां जुबानां तो कोई खतीब महफूज कोई नहीं, अज साडियां जुबानां तो कोई मुलाजम महफूज कोई नहीं, कोई ओहदेदार महफूज कोई नहीं। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कोलो किसे सवाल करने वाले ने आखिया सोने मन सामता न जाओ, नजात किस चीज दे अंदर मेरे आका दे कोलों सवाल होया वे ना ते जगम दे पीर अली सलाम फरमांदे ने फरमाया नजात खामोशी दे अंदर, ओए भैड़ा बोलन नालों खामोश रहा कर। जिस बंदे दी जुबान अच्छी ना होवे, कोई गलत गुफ्तगू करदा होवे, ओए चंगियां नाल ते सारे रहिंदे ने, असल जिंदगी दा मकसद होवे कि मंदियां दे नाल रहा जावे। मेरे आका अली सलाम दा गुलाम खड़ा वे, हजरत अबू बकर खड़े ने, एक कौन वाला आया वे ते आके आंदा अबू बकर नो गालियां देनियां शुरू कर देंदा वे, तेरी मां इंज दी तेरा बाप इंज दा, ए गालियां कढ़दा ते मेरे आका आए ने ते मेरे नबी अबू बकर नो वेख के मुस्कुराई जा रहे ने। आ मेरे अबीरा एक गालियां दे रहा वे, अबू बकर खामोश हो जाते ने, इन्हें एक गाली कड़ी अबू बकर जवाब देंदे ने। आ मेरे अबीरा जवाब देता वे ना ते मेरे नबी ने अपना चेहरा फेर लिया वे, आका गे ते अबू बकर आंदे ने सोने तो अपना चेहरा फेर लिया वे। मेरे आका ने आखिया वे ओए बज़ुहा दे चेहरे वाले नबी ने आखिया अबू बकर एक काफर तेनों गालियां दे रहा सी ना, तेनों मंदा बोल रहा सी ना, एदा जवाब आसमान नाम दा एक फरिश्ता आके दे रहा सी। जदों जवाब तो दिता ओ फरिश्ता भी टुर गया, मैं मुहम्मद भी अपने घर वाल टुर पिया। आ मेरे अबीरा कोई गालियां देवे ते इन्हां नूं जवाब नाम दिया कर,
آکھیا کر تو گالا کڈ میں تیرے نال پھر بھی محبت کرنا وا میرے ابیرا ہجے بھی گل دی سمجھ نہیں آئی میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ جڑا بندہ دو چیزاں دی گارنٹی دے گا دو چیزاں میرے ابیرا صحابہ کہندے نے سونے او کیڑیاں دو چیزاں نے جنہاں دیاں گارنٹیاں منگ دے رے آقا فرماندے نے جڑا بندہ اپنی زبان دی گارنٹی دے گا اور جڑا اپنی شرمگاہ دی گارنٹی دے گا میں نبی انہوں جنت دیاں گارنٹیاں دیواں گا اور جڑا اپنی زبان صحیح کرے گا اپنی شرمگاہ دی حفاظت کرے گا اور میرے مکی مدنی سرکار فرماندے نے سرکار مدینہ امام کائنات نے آکھیا اللہ اینا دو چیزاں دی حفاظت دی وجہ تو بندے نو اپنی جنت دا داخلہ عطا فرما دیون گے اور دو چیزاں مسلمانوں جدی زبان اچھی نہ ہوئے اور جڑا اپنی شرمگاہ دی حفاظت نہیں کردا فرمایا او بندہ پکا جہنمی ہے اے دو چیزاں دی گارنٹی منگی ہے میرے مصطفیٰ نے میرے ابیرا توجہ کرنا دراؤ میرے آقا علیہ السلام بیٹھے ہوئے نے تے میرے نبی دے صحابہ فرماندے نے فرمایا تذکروا فلانو کا میرے ابیرا تذکرہ کیتا وے میرے آقا دو صحابہ کہندے نے اللہ دے نبی دی فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر ایک عورت ہے نا اے صدقہ بھی بڑا کر دیے اے نمازاں بھی بڑیاں پڑھ دیے اے حج بھی کر دیے تے روزے بھی رکھ دیے اللہ دے پیغمبر اے لوگاں نال تامن بھی بڑا کر دیے لیکن او دی زبان اچھی کوئی نہیں او دی زبان تو ہمسائے تنگ نے او دی زبان تو او نام دے پیارے تنگ نے میرے آقا نے آکھیا وے میرے سونے نبی نے آکھیا ہیا فی النار فرمایا او عورت پکی جہنمی ہے اور نمازاں بھی پڑھ دیے روزے بھی رکھ دیے تہجداں بھی پڑھ دیے تے اللہ دی رام در تامن کر دیے اور جس زبان ٹھیک نہ ہوئی اپنی زبان تو اگر مسلمان تنگ ہوئے گا میرے نبی نے آکھیا او جہنم اندر جاوے گی میرے ابیرا ایک اور عورت دا ذکر کیتا گیا آمدے نے صحابہ سونے اللہ دے نبی جی ایک عورت زیادہ سجدے تے نہیں کر دی اور زیادہ رکوع تے نہیں کر دی اور زیادہ روزے تے نہیں رکھ دی لیکن جڑی روٹی بچ جان دیے او صدقہ کر دین دیے اس تو بعد جڑا عمل اللہ دے پیغمبر او زبان دو لوگ بڑے خوش نے او دی زبان اخلاق والی او دی زبان بڑی مٹھی او دی زبان محبت والی میرے آقا فرمان دینے ہیا فی الجنہ اللہ اس عورت نو اپنی جنت دا حقدار بنا دے گا میرے ابیرا زبان دا الفاظ اور زبان دا اچھا استعمال کرنا میرے ابیرا توجہ کرنا دراجے حجے بھی گا سمجھ نہیں آئی اے سیانے کہندے نے جوہر الکلام اشد من جہر السہام فرمایا زبان دا تیر زبان دا بار نہیں پھول دا تیر دا بار پھول جاندا وے اے زبان دا بار نہیں جے پھول دا ایویں کسے دیاں عزتاں خراب نہ کریا کر اے کسے دی عزت والا اپنی زبان دا نوک نہ کریا کر حضرت جی فلاں دی بیٹی ٹھیک نہیں رے اے فلاں بندہ عزت والا نہیں رے اے اپنی زبان تو کسے دی ذاتیات حملے نہ کریا کر کسے دی عزت حملہ نہ کریا کر رب نے زبان دیتی تے دو ہونٹ دیتے نے فرمایا والی سامن و شفتین وہدیناہ النجدین اسا زبان دیتی دو ہونٹ دیتے نے اے مندہ بولن نالو تالا لا کے رکھیا کر اپنی زبان اپنے منہ دے اندر رکھیا کر ایمی مولا
حضرات توجہ ایویں لوگاں دیاں عزتاں دے بارے اے زبان درا دیاں نہ کریا کر میرے ابیرا توجہ کرنا دراؤ میرے آقا علیہ السلام فرمان دینے فرمایا جڑا بندہ اپنی زبان دی حفاظت صحیح کر دے حضرت عقبہ بن صحیح روایت محبت نال سننا درا حضرت عقبہ بن عامر تے کولوں روایت فرمان دینے ان ابی ہرائی توجہ ان عقبہ بن عامری رضی اللہ تعالی عنہ فرمان دینے من نجاتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کسے سوال کیتا سونیا نجات کی دے اندر تے میرے آقا فرمان دینے جگام دے پیر فرمان دینے کفا علیکا لسانکا کفا علیکا لسانکا المالک علیکا لسانکا فرمایا نجات خاموشی اندر تے المالک علیکا لسانکا فرمایا اپنی زبان تے ادا قابو ہونا چاہی داوے اور نجات دے اندر اور زبان نچھی ہون دے اندر میرے ابیرہ توجہ کرنا داراؤ آج کئی بدبخت لوگ نے حضرات جہلیت اتنی زیادہ وے نا موٹر سائیکل سٹارٹ نہ ہوئے تھے گالا کٹ دے میرے ابیرہ اور جیل دے اندروں موبائل نہ نکلے تھے گالا کٹ دے اگر نمبر ڈائل نہ ہوئے تھے گالا کٹ دے میرے ابیرہ ایسے جاہل نے حضرات جڑے اپنے جانورانوں گالا کٹ دینے چل دیاں جانور اگے کوئی چیز آ جاوے تھے گالا حضرات بجلی ٹر جاوے تھے واپٹا والیاں نو گالا میرے آقا فرمان دینے جڑا بندہ زبان چو گانا بک داوے اپنی زبان چو گالا کٹ داوے میرے نبی علیہ السلام نے تھے سوال کیتا انج صحابہ بیٹھے ہوئے نے تے جگام دے پیر فرمان دینے اے میرے صحابہ مفلس بندہ کون ہے اے مفلس بندہ کون ہے صحابہ کہیں دینے سونیا مفلس بندے دا مطلب کیے فرمایا مفلس ہونوں کیا جام داوے اور جدے کولوں سب کچھ ہون دے باوجود بھی او دے کول کچھ نہ ہووے انہوں کیا جام داوے میرے ابیرہ تے صحابہ کہیں دینے سونیا مفلس ہووے اور جدے کول مال کوئی نہیں جدے کول پیسہ کوئی نہیں تے میرے آقا نے آکھیا نہیں میرے صحابہ اے تھے مرضیاں دا مالک میرا اللہ وے اور جنوں چاہوے رزق دے وے اور جنوں چاہوے مال دے وے اے گل نہیں مفلس بندے دا مطلب توانوں نہیں پتا اے عزت ذلت دا مالک تے اللہ وے اور رزق دیم تا مالک تے اللہ وے اور کتے چہرے چون چون کر دینے کتے رنگی رہندے اڈے نے اور کتے چہرے چون چون کر دینے اور کتے رنگی رہندے اڈے نے اور کئی پیری بچ جوان دسن اور کئی بچ جوانی بڑھے نے اور کتے حکم چلام دے پھر دینے تے کئی کھام دے پھر دے ٹھڈے نے اور کتے ٹانگے جوگے پیسے نہیں کئی تے کئی چاڑ جہازی اڈے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے ایک کوئی وال انگورام دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے ہاتھ لایا میلے ہومن کئی ہمدے توے تو کالے نے کئی مارے ہوئے نصیبام دے کئی بوتے کرما والے نے کتے لسی پین نو مل دی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے سونا ہی سونا سونائیں کتے کنا وچنا والے نے کتے اگلے ڈنگ لئی جوڑ دی نہیں اور کئی دیم دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اور کتے جمل
نال تے خوشیاں ہو رہی نے کتے اٹھ جنازے جا رہے نے کتے مہندیاں تیل پہ چڑھ دینے اوے کئی میت نو نہلا رہے نے کتے شیرے گانے پہ بن دینے اوے کئی قبراں وچ دفنا رہے نے اوے کئی کرسیاں تے چار بیٹھے نے اوے کئی کدے دے چرگے پھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ذرا سارے بولو ایک تقسیمہ کدیاں نے اللہ دیاں صحابان رسول مفلس بندہ ہوئی ہے جدو کو مال مک جاوے فرمایا یہ تے اختیار اللہ دا جنہوں چاہے جدا وقت بدل دے وے مفلس پتا کون ہے عزیزان من میرا مسلمان میرا رب دے پیغمبر جناب محمد ذرا آخری باروں جمعہ ختم ہون لگا ذرا محبت نال ایک دفعہ پڑھ دیو سینہ ٹھار دیو محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نے آکھے آوے میرے مرشد فرمان دے مفلس بندہ ہوئے کل قیامت دا دن ہوئے گا اللہ دے دربار دے اندر اور مفلس بندہ کھڑا ہو گیا آوے اور مفلس پتہ کون نوجوانوں اور سمندری دے رہنے والوں مرکز ام القرآ دے اندر آنے والوں توجہ کرنا میرے آقا فرمان دینے ایک بندہ اللہ دے دربار دے اندر آیا وے تے آکے آمدہ اللہ نیکیاں بڑیاں نے نیکیاں بڑیاں نے آکھے آ سونے اللہ گرمی بڑی نامہ عمال دے دے میں جنت دے اندر چلا جاواں آکھ اللہ فرمان دینے ٹھہر جاؤ ہجے جام دا بیلا نہیں آیا تے میرے آقا نے آکھے آوے اے سرکار مدینہ فرمان دینے فرمایا ایک کھڑا وے تے اللہ فرمان دینے اے جنہیں ادھے کولوں کچھ لینا سامنے آ جاؤ اے لینا لگ جان گیاں بڑے بڑے کھڑے ہو جان گے اے بڑے بڑے کھڑے ہو جان گے آما کا فرمان دینے اور جدو لینا لگ جان گیاں نا تے کون والا آوے گا تے کھوے گا اللہ سونیا قد شاتا مہادا قد شاتا مہادا اللہ سونیا جنت اندر نہ پیجی اے تے مینو دنیا تے گالیاں کھڑ دارے آجے میرے کولوں گلتی ہو جام دی سینا تے مینو بڑی گندی زبان دینال پکار دارے آوے اے مینو گندیاں گالیاں دین دارے آوے آقا فرمان دینے اے دیاں نیکیاں اس بندے نو دے دیتیاں جان گیاں اے ملازمی آ جان گے اے جنا ملازمہ دے کولوں گلتی ہو جاوے اے ماما تے بہنہ دیاں گالیاں دین والے آؤ کل دربار الہی دے اندر میرے نبی نے آکھے آوے ایک اور آئے گا اللہ میں ملازم رہا ماں گلتیاں ہو جان دیاں سن تے اے منو گندیاں گالیاں دیندارے آوے اے دی زبان چنگی کوئی نہیں اے جدو بول دا سی ساڑے دل تے وار ہوندے سن انہوں نیکیاں دے دیتیاں جان گیاں اے دیندیاں دیندیاں ایک بندہ اور آئے گا آکے کہے گا اللہ انہیں قسم اٹھا کے منو اپنی زبان چوں انہیں قسم اٹھا کے منو مال ویچ دارے آوے فرمایا ایدیاں نیکیاں انہوں دے دیتیاں جان گیاں اے نیکیاں دیندیاں اس بندے دیاں نیکیاں ختم ہو جان گیاں انہوں مفلس کیا جان داوے میرے ابیرہ جدوں میں بولنا چنگا بولیا کر جدوں میں بولنا اچھا بولیا کر میرے ابیرہ ہر ویلے ساڑیاں زباناں تے جگد بازیاں نے اپنے مانوں میں جگتا کردہ نظر آؤندہ وے اپنے باپ نال بھی جگتا کردہ نظر آؤندہ وے اور ویرام دے نال گندیاں جگتا کردہ نظر آؤندہ وے ہر ویلے زبان تے گالیاں ہر ویلے زبان تے جگد بازیاں ہر ویلے زبان تے انڈیا دے ایکٹران دیاں گلاں اے نانا میرا زویر
میرے آقا فرماندے نے اس زبان دی وجہ تو بندہ جہنم اندر بھی جاوے گا، اس زبان دی وجہ تو جنت اندر جاوے گا۔ اے بول 100 دفعہ سوچ کے اپنی زبان چو الفاظ بولیا کر۔ میرے ابیرا توجہ کرنا دراؤ، میرے آقا فرماندے نے انہوں ساریاں نیکیاں دے دیتیاں جان گیاں تے اے بندہ خالی ہو جائے گا تے اللہ اس بندے نو جہنم دا بالن بنا دے ونگے۔ میرے ابیرا جدوں میں بولیا کر اچھا بولنا میں آؤ میں گل مکھ دی مقامہ۔ میرے آقا دا ایک غلام انس رضی اللہ تعالی، آقا فرمان دین انس فلاں کام کر کے آنا تے انس نکلے نینا اندنے میں پول گیا تے میں کام کاج کھیڑن لگ پیا۔ آقا جلدی نال آئے نے میں ویکھیا آج میرے تے یا ہاتھ برسے گا یا نبی دی زبان برسے گی۔ میرے ابیرا جس زبان دے بارے اے نبی دا کلمہ پڑھن والے آؤ، اے میرے نبی دی زبان کیسی ہے اور جس زبان دے بارے قرآن کھیندا وے وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ فرمایا ادوں تک میرا محبوب بولدا نہیں اور جدوں تک آسمان نام دا رب نہ بلاوے۔ اے مکہ اندر میرے مصطفیٰ آئے نے اللہ دیاں بولیاں بول دینے میرے نبی، اے محبت دا ترانہ سنیا جدارا۔ اے مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا، جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا۔ محبت نال بولو او کدے نہیں ڈولدا۔ سبحان اللہ۔ مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا، جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا، او کدے نہیں ڈولدا۔ اون دے رتبے ہیں نرالے، او نہیں بیندا کورے کالے، او رنگاں دی تکڑی اندر نہیں بلال نو تولدا، جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں بولدا۔ جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام فرمان دینے انس یا انیس یا انیس، آقا فرمان دینے اے انیس میرے نکے جے غلام میرے قریب آ جاؤ۔ حضرت انس فرمان دینے نبی پاک علیہ السلام نے منو چڑکیا بھی نہیں، میرے نال محبت کیتی ہے نا۔ میرے ابیرا صفت انج انس نے بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے، آقا سونے شفقت کمال کیتی ہے، کدے منو چڑکیا دبایا ہی نہیں، اور سونے جیا جگ وچ آیا ہی نہیں، او دے جیا رب نے بنایا ہی نہیں۔ آقا فرمان دینے اے میرے انیس میرے نکے جے غلام میرے قریب آ جاؤ۔ آقا نے محبت دا اظہار کیتا وے، میرے ابیرا 100 گز رسا سرے تے گن حضرت پیر عبدالقادر جلانی رحمت اللہ علیہ اپنے گھر چو نکلے نے تے ماں نے سامنے بٹھا لے آوے تے ماں آمدی میرے بیٹے تعلیم حاصل کرنے واسطے جا رہے آویں، اے میرے بیٹے تعلیم حاصل کرنے واسطے جا رہے آویں، میں تینوں تیرا کھانا تیار کر دیتا وے، اے لے جاؤ۔ اے جنگلام دا رستہ وے، ایک گل یاد رکھی، ایک گل یاد رکھی، رستے اندر کسے دے نال جھوٹ نہیں بولنا، اپنی زبان جو اچھے الفاظ کڑنے نے۔ میرے ابیرا پیر عبدالقادر جلانی رحمت اللہ علیہ نکلے نے تے رستے دے اندر ڈاکو نے کیرا پا لیا، اے ڈاکو کھڑے ہو جام دینے، اینا سارے قافلے والے انو لٹھے
اے سارے آندے کولو مال لے آوے اے سارے آندے پیسے لینے تے پیر عبد القادر جیلانی دی عمر تھوڑی ہے نا تے ڈاکو آمدہ سردار کہندا وے اے بچیا تیرے کول پیسے ہے نے آندے ہے نے میرے کول پیسے اور جیباں پھول دینے تے پیسے نہیں نکل دے آمدے نے تے وانا پیسے ہے نے لیکن تیریاں جیباں دے اندر پیسے کوئی نہیں آمدے نے میری ماں نے اے میری کمیز دے اندر والی جگہ تے جیب لائیے اینج کھولے آتے پیسے تے اشرفیاں موجود نے تے ڈاکو آمدہ سردار کہندا وے آمدہ عبد القادر بچے آؤ اگر جھوٹ بول دیندہ تیرا مال بچ جانا سی اے تیرا مال بچ جانا سی تے عبد القادر جیلانی دیاں خبر سیاں آندے نے میری امی جان نے مینوں گھروں نکل دیاں آکھیا سی میرے بیٹے رستے اندر پریشانیاں آن گیاں میرے لال جھوٹ نہ بولی غلط نہ آکھی کسے نو برا بھی نہیں آکھنا تیری زبان تو جھوٹ نہیں نکلنا چاہیے عبد القادر نے گل کیتی ہے نا اے ڈاکو آمدہ سردار ہجکیاں بج بج کے رو رہے آوے آمدہ ہے اللہ آج میری بھی اماں ہوندی تے ساڑیاں تربیتاں کر دی آج ساڑی ماں ہوندی تے اسی ڈاکے نہ مار دے اسی لوکاں دیاں عزتاں دے نال نہ کھیڑ دے اے ماما ہومنا تے اٹھم تے بیٹھم دا بال دس دیاں نے اس بچے نو ویکھے آوے آکھیا میری امی نے کرو نکل دے آکھیا سی جھوٹ نہیں بولنا اے اشرفیاں لے لو اینا سارا مال کافلے والے آندہ اس بچے دے پیرام دے تھلے رکھ دیتا وے آندے نے جاؤ آج تو بعد اسی ڈاکے نہیں مارانگے آج تو بعد اسی چوریاں بھی نہیں کرانگے اے زبان چنگی ہووے تے لوگ قریب آمدے جے اے زبان چنگی ہووے تے لوگ عزت کر دے جے اے زبان چنگی ہووے تے لوگ محبت کر دے جے ساڑیاں زبانہ چنگیاں کوئی نہیں اور جیڑا ساڑے قریب آمدہ دور ہو جاندہ وے اور جیڑا بھی قریب آمدہ اور ساڑے کولو نفرت کرن لگ پائندہ وے اور نانا میرا بیر اے تیری زبان اچھی ہوئے گی تیرے نہ لوگ محبت کرنگے تیری عزت دے اندر اضافہ ہوئے گا جس بندے دی زبان اچھی نہ ہوئے گی اور نمازاں بھی ادا کرے روزے بھی رکھے تے حج عمرے بھی کرے اوزی زبان تو او دا مسلمان پائی تنگے او دے محلے دار تنگ نے او دیاں نمازاں او دے حج قبول نہیں ہونگے جدی زبان اچھی ہوئے گی میرے نبی نے آکھے آوے زبان تے شرمگاہ دی حفاظت کرن والا بندہ اللہ دی جنت دا مہمان بن جائے گا حضرات زبان دا الفاظ اچھا کرنا ایدی وجہ تو بندہ ذلیل ہو جاندہ ایدی وجہ تو بندہ اپنے آپ تے لتر بھی کھاندہ زبان دی وجہ تو بندہ اپنی عظمشاں دے اندر مبتلا ہو جاندہ تھانے کچاریاں اندر ٹر جاندہ زبان نرم ہوئے گی لوگ تیرے نال محبت کرنگے آج ساڑھے تو لوگ دور نے میرے نبی نے آکھیا جڑا بندہ جھوٹ بول دا غلط گلاں کر دا اپن بندہ اپنے الفاظ غلط نکال دا جھوٹ بول دا او دے اکویر فرشتے جڑے نے او دے تو کنی دور میل دور ٹر جاندے نے حضرات زبان دا اچھا الفاظ اچھے بولنے میرے نبی دی سنت اللہ کی دعا ہے اللہ سانو زبان دا صحیح استعمال کرم دی توفیق